السلام علیکم، کی حال چال ہے؟ خیریت تے ٹھیک ہو؟ تہاڈی خدمت وچ دوبارہ حاضر ہے حق نواز تابش تے تساں ویکھدے پئے ہو میرا یوٹیوب چینل پنجابی رونقاں۔ اس اپنے چینل نوں لائک we کیتا کرو، سبسکرائب وی کیتا کرو، گھنٹی دا بٹن دبایا کرو تاکہ ہر آون والی نئی ویڈیو بھراواں تک پہنچ سکے۔ اج پھر دو چار دوہڑے لے کے تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ نبھ ونجیا وقت غریبی دا، کوئی ہک ادھ بھائیوال تاں ہوندا، جیہڑا کوڑیاں دھیراں ای دیوے ہا، جگ کان مثال تاں ہوندا۔ ناہی لوڑ شاہانہ چڑھتل دی، جھلیاں وچ لال تاں ہوندا۔ چلو درد نہ چپ کروا سکدا، پر روندیاں نال تاں ہوندا۔ کسے فلک دے چن نوں ونج دسیا، اج کہیں دا نکھر پیار گیا۔ توں مست ایں اپنی مستی وچ، کوئی چانن باہر کھلار گیا۔ چن فلک دا چا کے کاوڑ توں، جذبات اچ آ تلوار گیا۔ میرا کون اے ثانی فرشاں تے، میری فطرت نوں للکار گیا۔ میرے ڈھول شرابی اکھ برکی، اسمان تے پئے کڑکار گیا۔ ترٹ ترٹ کے تارے ڈھہن لگے، بن موسم مست بہار گیا۔ جینوں مان آ اپنی چودھویں تے، وچ پڑ دے ست اٹھیار گیا۔ اوہلی من تے پیر نہ لا سکیا، کئی جھاگ سمندر پار گیا۔ ودا ٹوٹے چندا اج تائیں، بن سوچ دا آپ شکار گیا۔ بدلاں دی ہاشمی آڑ دے وچ پچھاں ڈٹھس کانی اکھ کر کے، مڑ پونجھ کے پگھر متھے توں شرما کے بکل مار گیا۔ ہک ہور نظم تہاڈی نذر کردا پیاں۔ اللہ سوہنے تے تیری محبت دی سونہہ، یاد تیری میں لحظہ وساری وی نہیں۔ تیرے راہ توں میں کنڈے ہٹیندا رہیاں، دتی پلکاں توں وکھرا بہاری وی نہیں۔ دل شکنیاں روز توں کیتیاں، میں تاں کد نفتاں دی حصاری وی نہیں۔ جینوں زردار زر نال مل لے لوے، میری چاہت سوہنیا بازاری وی نہیں۔ میرا ہکو ہک جگ تے سہارا ہیں توں، درد نوں زندگی نالوں پیارا ہیں توں۔ تینوں میں ورگے بھاویں ہزاراں ہوسن، مینوں توں ورگی آئے دنیا ساری وی نہیں۔ مت وسدے وقت اچ تیاندا ہم، جداں کائی ناہی سنگت دی تھوڑ اے۔ ہائی مینوں ملن خدائی آندی، میں تین ونج ملنا توڑ اے۔ اج ڈھلی ہوئی رت اچ پہلی واری تیری مدد دی پئے گئی لوڑ اے۔ میرے بخت دہاڑے پچھلے پارے، میرا درد سلام نہ چھوڑ اے۔ چلو لگدے پھرن نہ ٹیکاں نوں، چھڑا در سواد تاں رکھن۔ گلاں مٹھیاں مٹھیاں کر کے دل سجن دا شاد تاں رکھن۔ اساں توڑ دے قول تے قائم رہساں، دتی فرضی داد تاں رکھن۔ چنگا کر نہ سگن تاں کوئی ڈر نہیں، چنگیائیاں یاد تاں رکھن۔ جیویں دل لکھنے اونجے وانگ لتاڑو، کرو چھوڑن آلا دروہ نہیں۔ سیجاں دے نہ سگن تاں لگدیاں توں، لیندے لگدے نیندراں کھوہ نہیں۔ تینوں اج کل درد خدا دے رنگ ہن، میتھے منیا اے ویلا اوہ نہیں۔ ہتھیں آون چھریاں بخت دیاں، کسے سجن چھڑیندے کوہ نہیں۔ ہن نہیں رسنا، بالکل نہیں رسنا، مینوں کائی نہیں لوڑ رسائی دی۔ مینوں حد توں ڈھیر سزا مل گئی تیرے نال پریت بنائی دی۔ جیہڑی رکھنی ہائی آ رکھ چھوڑی آئی، میرے سر تے پگ وڈیائی دی۔ جداں رہی نہیں ساہ تاں کیوں چائی وتی اے، انجے ہائے ہائے درد خدائی دی۔ دل آہدا اے بخت دے جوبن دی، اوہیا روتل بیلی لبھے۔ جتھے سنگتاں دے مجمع بہندے ہن، خوش بخت حویلی لبھے۔ کرے راج دوبارہ رانی زندگی، 160 سہیلی لبھے۔ جس نکھڑ کے درد رلا سٹیا، کدی وت او بیلی لبھے۔ ول آئے موسم چیتر دا، ہے روتل بیلی ہٹا۔ ہے تانگھ گلاب تے موتیے نوں، پئی ہسڑ چنبیلی ہٹا۔ تیرے واسطے سکدی اے درد دے دل دی ویران حویلی ہٹا۔ متاں اوڈھر زندگیاں مک جاون، میرا نکھڑیا بیلی ہٹا۔ توں تاں وطن تے ودا ہویا لکھدا ہاؤں، میری بے شک خبر نہ لیا۔ بچ ونجاں ہا درد بکھیڑیاں توں، چلو لحظہ ای کول نہ بہیا۔ میں آپ نبھیندم سر آئیاں، توں کائی تکلیف نہ سہیا۔ تیرا ایہہ وی دین کروڑ دا ہا، چھڑا نظر تاں آندا رہیا۔ توں جداں تائیں اکھیں نوں کوئی نہیں دسنا، جگ ہاں تھاں پونا ای کوئی نہیں۔ ہٹے نہیں تاں موسم رونقاں دا، اکا میدر بھونا ای کوئی نہیں۔ توں تاں بھل ویسیں پر نقشہ تیرا میرے من توں لہونا ای کوئی نہیں۔ تیری بانہہ دے درد سرہانے باجھوں تیرے نوکر سونا ای کوئی نہیں۔ قربت دی پیک جھٹیندے وتیے، ترٹے درد پریت دی لانہہ نہیں۔ ساڈی جند ہک دوئے دے قدمیں چ نکلے، او ڈر دی موت مراں نہیں۔ اللہ معافیاں دیوے محشر تائیں، ہک دوئے دے سیک وکھاں نہیں۔ پوے مویاں فرق تاں منکھ وی کوئی نہیں، شالا جیندیاں نکھڑ ونجاں نہیں۔ اس دور اچ جانو وی کوئی نوں بندا، ہووے سر تے بخت دی چھاں نہیں۔ سنگی سک توں مردا مر جاوے، کسے بشر دا سجدا ہاں نہیں۔ میری گل بھلیا نہیں ملک خدا دا، ہو سکدا ہے جیندا راں نہیں۔ گھڑے ددھ دے زلفی پلٹیے پئے، سپاں کیتا معاف کداں نہیں۔ ڈلے بخت ہجھ توں در کھڑکایوں، متاں لگدے جھال چا جھلن۔ بھل مدد دا کرن چا ٹیکاں دے کے، میرے بھار ڈلاندے ٹھلن۔ انہاں ای دے آون کجا ہتھیں نوکر دے، اے درد ثنا دے گھلن۔ اپنی ذات تے ساڈا وزن تاں کر، کدی شاہ تے منگتے ای رلن۔ وسو لگدیاں نال حیاتی ساری، پئیاں وسن تہاڈیاں جھوکاں۔ غیر ہو کے سکیاں سوہریاں توں، میں کیوں سرکار نوں روکاں۔ باقی خیر آئی پر تلوار توں گھٹ نہیں، منہ منہ دیاں بولیاں ٹوکاں۔ پھٹ ونجن دا درد مرے کوئی نہ، مینوں مار تاں گھتنا ہے لوکاں۔ سکھی سوندے ہو منظر اجڑن دا، اجاں مست نگاہیں نے ڈٹھا۔ تہانوں کے پتہ تنگ حالات دا، قیدی روندا مار کے ڈھاہیں نے ڈٹھا۔ کرو توبہ دل آزاریاں توں، دیندا وقت سزائیں نے ڈٹھا۔ آئی سٹ تے کل ودے ملک توں پچھسو، میرا درد کدائیں نے ڈٹھا۔ اج ناں سہی وسدے ویلیاں دا، ہک خاص حبیب سدیندے ای۔ جیہڑا کہیں توں پہلے ہوندا ہا، او ڈھیر قریب سدیندے ای۔ موجودہ حال تاں شاہ دا مخلص بدبخت نصیب سدیندے ای۔ جتھوں نکھڑ کے نیندر نہ آندی، او درد غریب سدیندے ای۔